تھوڑا جا دروازہ کھٹکھٹاندا ہے، اٹھن جوگی نہیں، پھر بھی اٹھن دی کوشش کر دیئے، جا کے دروازہ کھول دیئے تے کہندی ہے اللہ تیرا شکر ہے میرا پتر خیری واپس کر آ گیا دے، بوسے دین دیئے، دعاواں کر دیئے۔ اس سدھے شاہ پر لے کے بیوی دے کمرے چلے جاندہ ہے، وہ بیچاری اسی طرح ناتواں ہستی اپنے دوبارہ بستر دے چلے جاندی ہے، نہیں خیال کردہ کہ وہ دے دل تے کی گزر دی ہوئے گی، انہوں تیرے شاہ پر نہیں چاہی دے، تیرے درم و دینار نہیں چاہی دے۔ اللہ اکبر کبیرہ، اے ماں یہ جڑی کہہ دی ہے پترہ ادھی رات ہو گئی ہے 10، روٹی کھا دیئے کہ نہیں، بھوکتے نہیں لگی۔ اللہ اکبر، اے رشتہ ہی ایسا دے، روٹی کھا دیئے کہ نہیں، صرف ماں پوچھ دی جننے ڈالر تو کمائے باقی سارے پوچھ دے، میں روسدہ تے مینوں سی منا دی میری ماں باقی کر دے سی میرے نال سارے روس دے۔ ماں دی ہستی، اے ماں جے دیاں بڑیاں صفات نے، پر ایک ماں دے اندر صفت جنوں مامتا کہنے آ۔ مامتا دا مانا بے غرض محبت، بے لوس محبت، کدیے ضعیفات نحیفہ بڑی جی مائی، اے دی مہر و محبت دا تینوں اندازہ ہو جائے۔ کعبہ دے رب دی قسمیں اپنا قیمہ کروا لے پر اس ہستی دی نافرمانی کدی نہ کرے۔ ایک مامتا ہندی ہے، ماں بچے دے تھپڑ مار دیئے، بچہ رونا شروع کر دیندے، پر تھوڑی دیر دے بعد روندہ روندہ چپ کر جاندہ ہے، تے ایمان نہ دسو بچہ دوبارہ پھر ماں دی طرف آندہ ہے۔ اے جڑا مقناطیس ہے، اے جڑی کشش ہے، ماں دے دل وچ بچے دی الفت ہے جو مہر و محبت ہے، اینو مامتا کیا جاندہ دے۔ چڑیاں اپنے بچیاں نو انج نہیں چھڑ دیاں، بلی اپنے بچیاں دی خاطر ٹکرا جاندی ہے، جانور اپنے بچیاں واسطے قربان ہو جاندے نے۔ اے تے اشرف المخلوقات ہے، اے ماں دے ماں دے، ماں دا متبادل کائنات وچ کوئی نہیں دے، اے دی محبت دی مثال دنیا چ کوئی نہیں دے۔ نادر شاہ کہندہ ہے مینوں پھول تے ماں چ فرق نظر نہیں آندا۔ اورنگزیب عالمگیر بادشاہ کہندہ ہے جس ویڑے دے اندر ماں نہ بیٹھی ہوئے مینوں گھر قبرستان نظر آندا دے۔ اللہ اکبر کبیرہ، اے ماں دے دی محبت دا اندازہ کوئی نہیں دے لگا سکتا۔ آمنہ دلال جناب محمد کریم علیہ السلام نے ایک جگہ تے ویکھیا جنگ دا موقع دے، ایک اماں جڑی دیوانے آوار کدی ادھر جاندی ہے کدی ادھر جاندی ہے۔ صحابہ نے دسیا سونے آئے دا بیٹا گم ہو گیا ہے، انہوں تلاش کر دی پھر دیئے، اینج انجانے دے اندر کسے بگانے دا بچہ نظر آ جائے، ادھر ہی پاگلہ دی طرح دوڑی جاندی ہے، انہوں چومنا شروع کر دین دیئے، پھر ویکھ دیئے میرا بچہ نہیں، انہوں چھڑ کے تے پھر لپڑ پین دیئے۔ آمنہ دلال فرما دینے اے میرے صحابہ، اے عورت کیویں اپنے بچے نو آگے وچ سٹ دے گی جدی جدائی وچ دیوانہ ہو گئی ہے۔ آمنہ دلال فرما دینے اللہ اکبر کیویں آگے جو سٹ سکتی ہے۔ صحابہ کہندے نے سونے کدی نہیں سٹ سکتی۔ آپ فرما دینے واللہ ارحم بعبادہ منہا، اللہ دے پھر اس ماں نالوں کئی گنا زیادہ بندے نال پیار کر دے۔